بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں، بھراواں نوں، سجناں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب، صبح the time اے تے بارش فیر آ گئی اے۔ تے تہانوں پتہ اے ایس ٹائم پنجاب دے حالات بہت خستہ نیں جناب، بہت خراب حالات جا رہے نیں، کیونکہ ہر پاسے جناب پانو پانی اے، سیلاب آئے دے نیں، ہاڑ آئے دے نیں تے جناب بہت زیادہ جانی مالی نقصان ہو رہیا اے۔ تے جیہڑے جانور جناب بچ گئے نیں تے جیہڑے علاقے سیف نیں تھوڑے جیہے، پانی اوتھے وی بہت زیادہ اے تے جانوراں واسطے پانی دے وچوں پٹھے وڈھنے پیندے نیں، بڑیاں محنتاں کرنیاں پیندیاں نیں۔ ہر پاسے پانو پانی اے جناب۔ ٹھیک اے دوستو، تے پنجاب واسطے، خاص کر پورے پاکستان واسطے دعاواں چ یاد رکھو۔ اللہ تعالیٰ اگے توبہ کرو کہ یا اللہ پاک کرم کر، رحم کر۔ تے ہن سیلاب پانی توں لوکاں نوں جناب اللہ پاک ہن لوکاں دی حفاظت کرے تے بارش بند ہو جے، موسم بہتر ہو جے۔ فصلاں واسطے وی بہت زیادہ نقصان اے، جانی مالی بہت زیادہ یار نقصان ہو رہیا اے پنجاب دے وچ۔ باقی اللہ تعالیٰ معاف کرے، ہن حالات بہتر ہو جان، موسم ٹھیک ہو جے تے اللہ خیر کرے گا۔ ٹھیک اے دوستو، تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا اے انشاءاللہ تعالیٰ تہانوں۔ ویڈیو تسیں مکمل ویکھنی اے، لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تاکہ جدوں وی نویں ویڈیو چینل تے آئے، اوہ آسانی نال تہاڈے تک پہنچے۔ ٹھیک اے دوستو، ہن جناب محنتاں ہو رہیاں نیں، ایہہ ہون ڈئی دی جے محنت کہ کنا اوکھا کم اے جناب۔ جیہڑے لوک جناب کوٹھیاں چ بیٹھے دے نیں، دفتراں چ سکون نال جناب کرسیاں تے، بدلاں توں سیف، لیکن ایہہ اے بئی جیہڑے لوک باہر محنتاں کرن ڈئے نیں پنجاب چ جناب، جیہڑے پنڈاں چ رہ رہے نیں، بہت اوکھے اوہناں دے حالات نیں جناب۔ جانی مالی نقصان ہویا، ہر جگہ پانی چڑھیا دا۔ ٹھیک اے جی، باہر نکل کے ویکھو جناب، بہت مشکل حالات نیں۔ ٹھیک اے دوستو، تے تسیں روز خبراں چ، نیوز چینل ہر جگہ ویکھ رہے او کہ حالات بڑے خراب جا رہے نیں پنجاب دے، تے لوک اک دوسرے the help کر رہے نیں۔ جیہڑے وی اچھے لوک نیں، اللہ تعالیٰ نے جنہاں نوں نوازیا دا، اوہ لوکاں دی بڑی سپورٹ کرن ڈئے نیں۔ اوتھے جا کے پانی دے وچ جناب، خود پانی دے وچ جا کے لوکاں نوں کھانا کھلا رہے نیں، اوہناں the help کر رہے نیں، اوہناں دا جناب جاناں بچا رہے نیں، اک جگہ توں دوسری جگہ اوہناں نوں شفٹ کرن ڈئے نیں۔ ٹھیک اے دوستو، تے اس واسطے پنجاب جیہڑے لوک نہیں سپورٹ کر سکدے، اوہ دعاواں کرن اللہ تعالیٰ اگے کہ اللہ تعالیٰ معاف کرے، لوکاں دی حفاظت کرے۔ ٹھیک اے جی، تے بارش بند ہو جے، ہن موسم ہو جے ٹھیک۔ ٹھیک اے دوستو، ایہہ ویکھیا ہر جگہ پانی کھلوتا تے پانی دے وچ ای لوک پٹھے وڈھ رہے نیں، محنتاں کرن ڈئے نیں۔ کی کرن کسان لوک فیر؟ ظاہر اے جی، جانور اوہناں رکھے دے نیں، اوہی اوہناں دا جان مال اے تے اس واسطے اوہناں نوں بچان واسطے ظاہر اے پٹھے فیر وڈھنا ضروری نیں۔ ٹھیک اے دوستو، تے ویڈیو تسیں اج مکمل ویکھنی اے۔ انشاءاللہ اج دی ویڈیو چ بہت زیادہ مزہ آن والا اے۔ تے بارش شروع اے، صبح صبح the time اے، ہر جگہ پانی اے تے بارش فیر اللہ تعالیٰ برسا رہیا اے۔ دوستو، ایہہ ویکھو پانی، تے جناب پانی دے وچ، اوئے، ایہہ ویکھ لو، نال پسینہ وی آیا دا، بارش وی ہون ڈئی دی اے۔ زور اینا لگا کہ جناب پسینہ وی آ گیا تے پٹھے ڈگ پئے نیں۔ پٹھے بڑی مشکل چکے ہاں تے اوہ فیر ڈگ پئے نیں جناب۔ ایہہ ویکھو ہن پٹھے جیہڑے نیں اوہ کھڑے کیتے نیں کہ پانی نچڑ جے، پانی چ ڈگ پئے ہن۔ تے پانی نچڑدا تے فیر ایہناں نوں چکنے آں جناب۔ تے اوکھا کم اے یار۔ ایہہ ویکھو پٹھے کھڑے کیتے نیں کہ پانی شانی نچڑ جے تے فیر چکیے پٹھے، کیونکہ پانی بہت زیادہ اے تے پٹھے بڑے گلے ہوئے دے نیں، بڑے وزنی نیں، بڑے بھارے ہو گئے نیں۔ ہو ہو ہو۔ اک واری چکے ہن بڑی مشکل تے ہن فیر ڈگ پئے نیں۔ کھوتی کھب گئی سی پانی چ تے پٹھے جیہڑے نیں اوہ سٹ چھڈے نیں اوہنے۔ ہن فیر چکنے آں، پانی شانی نچڑدا اے۔ تے جناب فیر چک کے تے جانے آں۔ ویکھو ہر جگہ پانی اے تے بڑا اوکھا کم اے یار۔ ایہہ ویکھو پانی پانی ہوئی پئی اے ہر جگہ۔ اوئے ہوئے۔ اسی جوش اور جذبے دے نال انشاءاللہ العظیم جدوں تیکر ساہواں دے اندر ساہ نے، جسم دے اندر ساہ رہوے گا، انشاءاللہ العظیم بڑھ چڑھ کے جوش تے جذبے دے نال اسی سرکار دا میلاد مناندے رہواں گے، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے اپنا محبوب سانوں عطا کیتا ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ رب العالمین ہے، اوہدا کملی والا رحمت للعالمین ہے۔ مومن مسلماناں واسطے کملی والے نوں بنا کے بھیجیا، اے محبوبا، تیری امت پریشان نہ ہوئے، جا میں تیری امت نوں میں اپنا محبوب دے دتا ہے۔ تو عزیزانِ گرامی، اس کملی والے دا کیوں نہ جشن منائیے جیہدا خوشی نال اسی کلمہ پڑھیا۔ کلمہ تے اہل تشیع نے پڑھیا، کلمہ تے اہل حدیثاں نے پڑھیا، کلمہ تے وہابیاں نے، کلمہ تے خوشی نال پڑھیا، پر کلمہ تے اس کملی والے دا پڑھیا جیہدا اج اسی میلاد منا رہے ہاں۔ پر انہاں نوں وی اسی دعوت دینے ہاں۔ میرے بزرگو، دوستو، کلمہ تے خوشی نال پڑھ لیا جے، فیر اسی نہیں چاہندے کہ ساڈے ملک دے اندر کوئی فتنہ فساد پھیلایا جائے۔ جے کلمے دے ساڈے بھرا ہو، رل مل کے کملی والے دا میلاد منائیے۔